کملی والے نبی مصطفیٰ آ گئے، مصطفیٰ بن کے خیر الورا آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے۔ دکھ ونڈے گئے اج یتیماں دے وی، دکھ ونڈے گئے اج یتیماں دے وی، پاگ جاگے ندائی حلیمہ دے وی، کیونکہ اج غریباں دے ویکھو اج غریباں دے حاجت روا آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے۔ جدے ورگا نبی کوئی آیا نہیں، جیدے جسم دا بھی کوئی سایہ نہیں، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، بندہ تو مل ہی جائے گا پر مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد، ارے ثانی تو بڑی چیز ہے پر سایہ نہ ملے گا، جدے ورگا نبی کوئی آیا نہیں، جدے جسم دا بھی کوئی سایہ نہیں، آمینہ گھر او نور خدا آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے، مصطفیٰ بن کے خیر الورا آ گئے۔ دکھ ونڈے گئے اج یتیماں دے وی، پاگ جاگے ندائی حلیمہ دے وی، کیونکہ اج غریباں دے ویکھو اج غریباں دے حاجت روا آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے۔ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، بندہ تو مل ہی جائے گا پر مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد، ارے ثانی تو بڑی چیز ہے پر سایہ نہ ملے گا، جدے ورگا نبی کوئی آیا نہیں، جدے جسم دا بھی کوئی سایہ نہیں، آمینہ گھر او نور خدا آ گئے، کملی والے نبی مصطفیٰ آ گئے۔